جیڑا بدبخت ایک وری جہنم دے اندر چلا گیا 50,000 سال تو پہلے انہیں باہر نہیں جے گاؤنا جڑا ایک وری جہنم دے اندر چلا گیا اللہ دے نبی فرمان دے نے اوے نمازاں پڑھیا کرو اللہ دی قسم ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا او مسلمان نہیں جے ہو سکدا میرے نبی فرمان دے نے جہنم دے اندر بے نمازی دا انجام مشرکاں دے نال ہونا ہے قارون دے نال ہونا ہے فرعون دے نال ہونا ہے نمرود دے نال ہونا ہے اے کون لوگ نے اپنے آپ نو رب کہن والے اپنے آپ نو رب کہن والے خدائی دا دعویٰ کرن والے اپنے آپ نو مشکل کشا کہنے والے اپنے آپ نو حاجت روا کہنے والے لوگو اللہ دے نبی فرمان دے نے جڑا بندہ نماز نہیں پڑھدا جہنم دے اندر رب نے قارون دے نال سٹنے فرعون دے نال سٹنے حمان دے نال سٹنے نمرود دے نال سٹنے جنتی سوال کر رہے نے جہنمیوں کیڑی چیز جڑی توانو جہنم دے اندر لے کے آئی ہے اے جہنمی بول کے کہن گے جنتیو اسی نماز نہیں سا پڑھ دے اسی نماز نہیں سا پڑھ دے اسی نماز نہیں سا پڑھ دے اسی نماز نہ پڑھن دی وجہ تو جہنم آ گئے آؤ آقا کائنات فرمان دے نے لوگو کل قیامت والے دن سب تو پہلا سوال نماز دا ہونا ہے کادا ہونا ہے اچھی بولو جڑے بول سکتے ہو کادا ہونا ہے نماز دا جڑا نماز اندروں کامیاب ہے ان دے روزے صدقے خیرات حج عمرے مسیتاں بنانا یتیمہ مسکینہ نال پیار کرنا کام آ جائے گا جن دے کول نماز کوئی نہیں اللہ دی قسمیں سارے عمل بیکار چلے جان گے آقا فرماندے نے جڑا بندہ جان بوجھ کے مسلم شریف دی روایت ایک نماز جان بوجھ کے چھڑ دیندے اللہ زندگی دے پچھلے سارے نیک اعمال برباد کر دیندہ ہے بے نمازی ایک قبیلہ میرے نبی کو آیا یا رسول اللہ روزے رکھاں گے زکوٰۃ دیواں گے پر اللہ دے نبی جی اے نماز میرے مصطفیٰ نے اپنا ہاتھ پیچھے کر لیا فرمایا جس دین اندر نماز کوئی نہیں اس دین اندر خیر اج کنے بندے رب دے گھر چ وعدہ کر دیو بھی 5 ٹائم نماز پڑھاں گے ادھر کیمرے والا لائٹ مارے ہاں رب بھی ویندا پیا ہے اللہ ویندا پیا جی اللہ دے گھر اللہ دی قسم بے نمازی نو رب نے معاف نہیں جے کرنا جویں مشرک دی معافی نہیں ہے بے نمازی دی معافی اللہ دے گھر چ سچا وعدہ کر دیو انشاءاللہ اللہ جنہاں نے تیرے نال وعدہ کر لے انہاں نو استقامت عطا فرما لو جی چیزاں ہو گئیاں نے دو کنیاں ہو گئیاں نے تھکتے نہیں گئے ہیں جی چیزاں ہو گئیاں نے دو پہلی چیز صبر تے دوجی چیز اچھی بولو اللہ بولن دی توفیق دے دوجی اللہ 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 میں قربان جاواں ذرا غور کر دے جانا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی نال پیار کرنے والو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون جدوں فرشتیاں دیاں مدداں جانیاں نے جدوں خوف دور ہو جانے نے جدوں غم دور ہو جانے نے جنتاں مل جانیاں نے اور کی چاہیے تیجے نمبر تیرا بدا ذکر کرنا ہے ذرا غور کریو میرے نبی دا کلمہ پڑھنے والو ذکر کرنا ہے رب دا اٹھن لگیاں ذکر کرنا ہے منجی تو نیچے آن لگیاں ذکر کرنا ہے گھروں نکلن لگیاں ذکر کرنا ہے بازار اندر آن لگیاں ذکر کرنا ہے مسجد اندر آن لگیاں ذکر کرنا ہے مسجد چاہ کے رب دا ذکر کرنا ہے مسجد چوں نکلنا ہے تیرا بدا ذکر کرنا ہے کار اندر داخل ہونا ہے تیرا بدا ذکر کرنا ہے اپنی چار پائی تے جانا ہے تیرا بدا ذکر کرنا ہے کھانا کھانا ہے تیرا بدا ذکر کرنا ہے بیت الخلا اندر جانا ہے تیرا بدا ذکر کرنا ہے مسلمانوں میرے نبی دی سیرت پاک نو پڑھو تے صحیح جس نبی دے بارے رب کائنات نے فرمایا انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته عليك ويهديك صراطا مستقيما
जिस नबी दे बारे रब्बे कायनात फरमा रहे ने लोगो मैं अपने सोने दे अगले पिछले सारे ही माफ कर दिते ने मैं नबी दियां अगलियां पिछलियां सारियां माफ कर दित्तियां ने ओ नबी रब दा जिक्र करदा है ते सूरत बकरा भी पढ़ जांदा है आले इमरान भी पढ़ जांदा है अम्मा जी ऐशा फरमांदियां ने लोगो मेरे नबी जदों रब दा जिक्र कर दे आप दियां एड़ियां फट जांदियां आप दे पांव सुज जांदे मेरे नबी अलैहि सलाम इतना रब दा जिक्र कर दे अम्मा जी फरमांदियां ने सोनिया अल्लाह ने तुहाडियां खतावां माफ कर दित्तियां तुसी रब दा फिर भी इतना जिक्र क्यों कर दे हो अल्लाह दे नबी फरमांदे नहीं ऐशा जिस रब ने मेरे ते इतने इनाम कीते ने मैनू अपना महबूब बनाया मैनू खातमुन नबीयीन बनाया मैनू नबियां दा सरदार बनाया मैनू शाफे बनाया जिन्हें मैनू इतनियां शानां दित्तियां ने मैं उस रब दा शुक्र क्यों ना अदा करां मुसलमानों जिस नबी दे अगले पिछले माफ ने ओ ते रातां नू जाग जाग के अपने पैरां नू सोजां पवा लैंदा ओ ते रब दा इतना जिक्र करदा कि अल्लाह करीम नू कहना पैंदा या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अव इंकुस मिनहु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरआन तरतीला रब्बे कायनात दे नबी इतना जिक्र करदे ने अल्लाह करीम कहंदे ने सोनिया कुछ रात नू सौ भी लिया करो कयाम कर दियो आराम भी कर लिया करो अल्लाह मैं कुर्बान जाया जिक्र करया करो हर वक्त अपनी जुबान तो अल्लाह दा जिक्र जारी रखया करो सुबहान अल्लाह पढ़या करो अल्हम्दुलिल्लाह पढ़या करो ला इलाहा इल्लल्लाह पढ़या करो कितने कवजनी जुमले ने अल्लाहु अकबर पढ़या करो अल्लाह दे नबी फरमांदे ने लोगो जेड़ा बंदा एक बारी सुबहान अल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर पढ़ लेंदा एक बारी चार कलमे पढ़दा अल्लाह उनदे जिस्म तो सारे गुनाह झाड़ देंदे ने जेड़ा बंदा 100 बारी पढ़दा चार कलमे अल्लाह 100 कुर्बानियां दा सवाब देंदे ने अल्लाह 100 कोड़े रब दे राह अंदर खर्च करन दा सवाब देंदे ने अल्लाह उस बंदे दे नामा माल अंदर जमीनो आसमान जिन्नियां नेकियां भर देंदे ने अल्लाह उस बंदे नू 100 गुलामां दा सवाब देंदे ने जेड़ा बंदा 100 बारी पढ़दा की पढ़दा उची बोलो की पढ़ दे सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर अल्लाह दे नबी फरमांदे ने जेड़ा बंदा ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह अल्लाह दा जिक्र कर दे ए जिक्र किथों आया रब दे खजानियां दे अंदरों अरश दे खजानियां दे अंदरों खजाने ओए मौलवियां कोलों दुआवां करवाने वालो ओए पीरां दे झुंझड़ अंदर फसने वालो रब्बे कायनात दी कसम आका फरमांदे ने 99 बीमारियां तो शफा है 99 बीमारियां तो शफा है सब नालों छोटी बीमारी गम ते फिक्र दी सब नालों छोटी बीमारी गम ते फिक्र दी जेड़ा बंदा कसरत नाल पढ़दा ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह अल्लाह दे नबी फरमांदे ने लोगो रब दा जिक्र करया करो जेड़ा बंदा नमाज तो बाद आयतल कुर्सी पढ़दा आयतल कुर्सी पढ़दा फजीलत सुनियो अल्लाह दे नबी फरमांदे ने हर नमाज तो बाद आयतल कुर्सी पढ़दा ओंदे दरमियान रब दी जन्नत दे दरमियान सिर्फ मौत दा फासला है कादा फासला है मरना सारियां ने उची बोलो कादा फासला है सुनियो इधर मौत आनी है अल्लाह ने बगैर हिसाबो किताब तो जन्नत दा दाखला दे देना है पढ़ोगे आयतल कुर्सी हर नमाज तो बाद जिन्हें नमाज पढ़नी उन्हें आयतल कुर्सी पढ़नी है रब दे घर च वादा करो हाँ जेड़े जेड़े पढ़ोगे इंशाअल्लाह अल्लाह सानू इस्तकामत अता फरमा मैं नबी पाक दा जिक्र दसन लग पवां ते सारा टाइम इत्थे लंघ जाना है जिक्र आमीना दा लाल ओए मेरे नबी दी जिंदगी दा कोई एक लम्हा साडी जिंदगी दे लम्हे चुगलियां गीबतां झूठ धोखा फरेब गंदियां गाड़ां ते नबी पाक दी सीरत ए वेखियो मेरा नबी उठे है हजरत मुहम्मदुर रसूलुल्लाह उची बोलो सल्लल्लाहु अल्लाह जिथे तेरा नबी सुता है सानू सारियां नू ज़ियारत नसीब फरमा दे उची कह दियो फिर कह दियो तेरा दिल करदा मक्के मदीने जान नू गर्मी बड़ी है
ہیں ویکھ لیو دعا کر دیا متا بعد چ مکر جاؤ چلو رل کے دعا کریے یا اللہ تینوں تیری غیرت دا واسطہ سانو ساریاں نو مکے مدینے دی زیارت نصیب فرما چلو جی چلو چلیے مکے شریف جی بیت اللہ دے اندر جس دا بانی حنیف جی بیت اللہ دے اندر جس دا بانی حنیف جی ہر ملکوں پہنچن جوان تے ضعیف جی گورے تے کالے ہوتے کوئی نہ نتار دا نام محمد والا اے میں پہلی یاری کسی جلسے جو پڑھن لگا جے سننی ہے تے ہر محمد صلی اللہ علیہ وسلم دا نام تے صلی اللہ علیہ وسلم سجا چوکے کہنا پہ کہو گے انشاءاللہ جیتے تسی ٹھلے پہ گئے میں اتھے باس کر دینی اچھی پڑھو صلی اللہ ہو جنہیں جنہیں مکے مدینے جانا ہے ہاتھ چک لو بڑی محنت کرنی پہندی صلی اللہ ہو نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا صلی اللہ ہو اچھے کھلو کے ذرا مارو دھیان جی اچھے کھلو کے ذرا مارو دھیان جی اے وے چین پھر دے ویکھو عربی جوان جی اے وے چین پھر دے ویکھو عربی جوان جی لمبے تے چوڑے سونے رومی پلوان جی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم وہ چار چھپیرے پیاں سونے دیاں دھماں جی چار چھپیرے پیاں سونے دیاں دھماں جی کھلک مٹھاس شہد کر دیتا تماں جی اللہ لے آوے موقع اللہ لے آوے موقع اللہ لے آوے موقع میں قدم جا چما جی اللہ لے آوے موقع میں قدم جا چما جی ہو جائے فضل جے ہو جائے گناہگار اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اندر ورفانا وعدہ کیتا رحمان نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں چو وکھرائی شان پایا سلطان نے گھر گھر وچ پہنچے آؤ نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اندر ورفانا وعدہ بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك اندر ورفانا وعدہ کیتا رحمان نے وما ارسلنا کا الا رحمت للعالمین یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا
اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لوجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ يحب المتوکلین۔ میرے نبی دا کوئی بھی لمحہ ذکر تو بغیر جڑا لمحہ ذکر تو بغیر گزردا ہے میرا نبی اوندا بھی استغفار کر لیندا ہے۔ یعنی بیت الخلاء اندر میرے نبی گئے نے اوتھے رب دا ذکر او بولو نہیں تے اللہ دے نبی باہر آ کے کی کہندے نے غفرانک یا اللہ اے جڑا تھوڑا جہا لمحہ میں تیرے ذکر تو غافل رہا مینوں معاف کر دے۔ کنا ذکر میرا نبی کر دے ہے کوئی بندہ جڑا وعدہ کرے بھی سوری سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر دی تسبیح کڈیا کرانگا میرے سمیت میں بھی وعدہ کرنا رب نال بھی روز پڑھیا کرانگا پڑھو گے انشاءاللہ اللہ پڑھن دی توفیق عطا فرما۔ ہن گلاں ہو گئیاں نے تین اچھی بولو کنیاں پہلا اچھی بولو تے دوجا تے تیجا نہیں بولے تیجا اللہ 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 میں قربان جاواں ذرا غور کرے ہن چوتھی چیز ایک جد و جہد کرنا اللہ دی قسم جد و جہد کرنا اپنے دین دے اندر تحقیق کرنا اپنیاں نمازاں دے بارے اپنیاں روزیاں دے بارے اپنیاں حجاں دے بارے اپنیاں عمریاں دے بارے زکات دینا ہے تے زکات دی تحقیق کرنی ہے صدقہ کرنا ہے تے صدقے دی تحقیق کرنی ہے جد و جہد کرنی ہے دین دے معاملے دے اندر جد و جہد کرنی ہے۔ اے لاہور دے رہنے والوں مسلمانوں اے نقطہ بیان کر کے میں اپنی گل ختم کر دیاں گا پر توجہ کر دے جانا اللہ دا واسطہ جے اسی بازاروں سبزی لین جانے آؤ اللہ دی قسم سبزی والے دے سارے چھابے مودے کر دینے آؤ کپڑے لین جانے آؤ سارے کپڑیاں دے تھان اتروا لینے آؤ کسے جنرل سٹور تے جانے آؤ ادھی دکان دا سامان اتروا لینے آؤ کسے بیگاں والے کو جانے آؤ کوئی بھی سامان خریدنا ہوئے اسی گھنٹا گھنٹا بحث کرنے آؤ دنیا دا سامان خریدن واسطے جدو جہد کرنے آؤ محنت کرنے آؤ مشقت کرنے آؤ تحقیق کرنے آؤ پیسے بوتے نہ لگ جاون کتے مال ضائع نہ ہو جاوے کتے سامان ضائع نہ ہو جاوے۔ مسلمانوں کدی جدو جہد کیتی جے کدی اپنے مسجد دے امام نو پوچھیا جے کاری صاحب ویکھیو میں ہاتھ بننا وا میں سینے تے ہاتھ صحیح بننا وا کہ نہیں بندا کسے دا ہاتھ انج جا رہے کسے دا ہاتھ انج جا رہے کوئی رکوع انج کر رہے کسے نو رفع دین کرن دا انج کر رہے کناں نو ہاتھ لگا کے کوئی رفع دین اتھوں تکر کر رہے کوئی رکوع جاندا ہے تے ادھا رکوع کردا ہے کوئی سجدے جاندا ہے تے پیچھوں پیر نہیں جوڑدا کوئی تحیات جاندا ہے تے پیراں نو انج رکھ لیندا ہے کسے نو پتہ کوئی نہیں رکوع جانے سجدے جانے تحیات اندر بہنا تے کی پڑھنا ہے سلام پھیرنا تے کیویں پھیرنا ہے کدی نماز دے بارے کدی کسے نے پوچھیا ہوئے اگر میں تواڈے اندروں ہاتھ کھڑے کروا لواں اللہ دی قسم اٹھا کے کہنا لوگو کوئی ایک دو تین بندے انج دے ہونے نے جڑے دین دے بارے جدو جہد کر دے نے جڑے دین دے بارے تحقیق کر دے نے جڑے اپنے امام نو پوچھ دے نے جڑے اپنے خطیب نو پوچھ دے نے قاری صاحب میں ہاتھ بننا وا ٹھیک بننا وا میں دعاواں پڑھنا وا میں دعاواں تو بعد ہے ذکر کرنا وا میں نماز تو بعد ہے ذکر کرنا قاری صاحب میں پیراں نال پیر انج جوڑنا وا قاری صاحب میں قرآن انج پڑھنا وا قاری صاحب میں فلاں فلاں بندیاں نو زکات دینا وا قاری صاحب میں فلانے فلانے بندے نو صدقہ دینا وا قاری صاحب جی میں کاروبار کرنا وا میرے کاروبار دے اندر سود تے نہیں میرے کاروبار دے اندر دھوکا تے نہیں میرے کاروبار دے اندر فریب تے نہیں میرے کاروبار دے اندر ٹھگی تے نہیں قاری صاحب میں کتے حرام تے نہیں کما رہا کدی نہیں پوچھیا نہ میں پوچھیا نہ تسی پوچھیا
दुनिया दे मामले पुछदे रहने आ, दुनिया दे मामले डिस्कस करते रहने आ। मुसलमानों ए दीन दे मामले दे अंदर जद्दोजहद करया करो, कुरान पढ़न दी तालीम हासिल करन दी, कुरान पढ़न दी अल्लाह दी कसमें कोशिश करया करो। गालां निकल आउंदियां ने मुंह अंदरों, चुगलियां निकल आउंदियां ने, गीबतां हो जांदियां ने, अल्लाह दी कसमें मुसलमानां दियां इज्जतां रुल जांदियां ने, पर कुरान नहीं पढ़िया जांदा। जुबान मोटी हो गई है, इहदे कोलों कुरान नहीं पढ़िया जांदा। अल्लाह दी कसमें जिन्हों रब तौफीक देवे, उम्र भावां 100 साल दी हो जावे, अल्लाह नूं कुरान पढ़न दियां तौफीकां देवे ते ओ कुरान पढ़दा जे। साडी मरकजी मस्जिद दे अंदर अल्लाह दी रहमत दे नाल तर्जमे दी क्लास जारी है। मालिक दे फजल दे नाल 15 तो 20 बंदे ने ते तकरीबन सारे चिटियां दाड़ियां वाले अद्धा कुरान तर्जमे नाल पढ़ ले। अल्लाह दी कसमें जिन्हों रब तौफीक देवे, अल्लाह दी कसमें अल्लाह कोलों मंगया करो, मालिका तेनू तेरी रहमत दा वास्ता अल्लाह सानू कुरान पढ़न दी तौफीक अता फरमाओ। जुबान मोटी हो गई है, चुगलियां करन लगे आओ, बाजार अंदर खलो के गालियां कढन लगे आओ, दुकान ते खलो के धोखा देन लगे आओ, जुबान मोटी नहीं हुई। कुरान पढ़न लगे आओ, रब दा जिक्र करन लगे आओ, जुबान मोटी हो गई है। ऐ लाहौर दे रहने वालों मुसलमानों, दीन दे अंदर जद्दोजहद करनी है, अपनियां नमाज़ां नू चेक करना है, अपने रोजे दे बारे अगे रमजान आ रहे, कारी साहब नू पूछना है, कारी साहब केड़े केड़े ऐसे अमल ने जिंदी वजह तो रोजा बातल हो जांदा है, केड़े ऐसे बोल ने, केड़े ऐसे काम ने जिन्हां दी वजह तो रोजा बातल हो जांदा है। कारी साहब नू पूछना है, कारी साहब जी मैं नफल पढ़ने ने किवें पढ़ने ने, मैं जिक्र करना है किवें करना है, मैं तस्बीह कढनी है किवें कढनी है, मैं तस्बीह नमाज पढ़नी है किवें पढ़नी है। दीन दे मामले दे अंदर सिखया करो। रब्बे कायनात दी कसम है, जेड़ा बंदा दीन दे मामले दे अंदर जद्दोजहद कर दे, अल्लाह नू इस्तकामत दे देंदा, अल्लाह नू इस्तकामत दे देंदा, ओ बंदा कदी गुमराह नहीं जे होंदा। अल्लाह कोलों दुआ करो, मालिका तेनू तेरी रहमत दा वास्ता, अल्लाह तेनू तेरी बुजुर्गी दा वास्ता, अल्लाह सानू सारियां नू दीन दे मामले दे अंदर जद्दोजहद करन दी तौफीक अता फरमा। करोगे इंशाअल्लाह। वैसे गल सोचने वाली है कि नहीं? दिहाड़ी दे 3 जलसे सुनने आ, हैं जी, हफ्ते दे 4 जलसे सुनने आ, पर कदी पूछे भी रफे दैन किवें करना है, कित्थों तिकर करना है, ए कन्ना दे लोन ने, ए मोढे ने, या मोढियां तक ते या इथों तक, हाथ किवें बनने ने? 3 तरीके ने। नमाज दे तरीके, नमाज नबी पाक दी अखां दी ठंडक के आए, वुजू भी सही तरह नहीं कीता, वुजू कर दे ते जेड़ी जगह खुश्क रह जाती है जहन्नम च जलाई जाएगी। कदी पूछे कारी साहब मैं वुजू करना वा, सही करना वा कि नहीं करदा? हजरत हसन रज़ी अल्लाह तआला अन्हो वुजू कर रहे ने ते एक बाबा भी वुजू कर रहे, ते बाबे नूं आंदे ने, बाबा जी ए मैं वुजू करना वा, वेखियो मैं सही करना वा। बाबे ने हसन नूं वेखिया ते बाद अंदर मुस्कुरा पे, आंदे ने पुत्रा तू नबी दा नवासा है, तू डायरेक्ट नबी पाक कोलों वुजू सीखे, मैनू समझ लग गई है वुजू करन अंदर मेरे च गलती है। कदी सीखे सहाबी रसूल 40 साल हो गए ने एक बंदे नू नमाज पढ़दे आ, सहाबी रसूल ने वेखिया, फरमाया कितनी देर होगी नमाज पढ़दे आ? 40 साल। फरमाया अगर इंजी मर जांदा ते तेरी एक नमाज भी कबूल नहीं सी होनी। अल्लाह दे नबी सहाबी नू वेख रहे ने, फिर पढ़ फिर पढ़ फिर पढ़, या रसूल अल्लाह मैनू ते इंजी आउंदी। फरमाया किवें पढ़ा? उवें पढ़ जिवें मैं मुहम्मदुर रसूलुल्लाह। कदी पूछे जे कारी साहब नू पूछे जे कि जुमे वाले दिन किनियां रखता जुमे तो पहले पढ़नियां ने, बाद अंदर किनियां पढ़नियां ने? क्यों जी किनियां पढ़नियां ने बाद अंदर? जुमे तो बाद हैं जी किवें पढ़नियां ने? 4 2 करके। ते जुमे तो पहले 2 क्यों? टाइम ना हो, ऊंट दी कुर्बानी दा सवाब लवो। अल्लाह दे नबी फरमांदे ने, कायनात वाले हो जेड़ा 5 काम करके जुमे वाले दिन मसीते आंदा है टाइम नाल, किन्ने? 5 काम। अल्लाह करीम उस बंदे नू 1 साल दे रोज़ियां दा सवाब देंदा है, 1 साल दे कयाम दा सवाब देंदा है। केड़ा बंदा? जेड़ा खुद गुसल करदा है ते गुसल करन दी तलकीन करदा है। करांगे इंशाअल्लाह।
انشاءاللہ کیا کرو کرانگے انشاءاللہ پیدل چل کے مسجد آندے امام دے قریب بیٹھ دے توجہ نال خطبہ سن دے اللہ دے نبی فرمان دے نے کائنات والے ہو جڑا چھوٹے چھوٹے 5 کام کر دے اللہ 1 سال دے روزیاں دا تے 1 سال دے قیام دا ثواب عطا فرما دے کرو گے انشاءاللہ بولو لو جی اگلی گل سنیو 5ویں کنویں 5 تن پاک کہ سب تن پاک اچھی بولو 5 تن یا سب تن ہیں جی سب تن والے کیڑے کیڑے ذرا زیارت کراؤ ہم ماشاءاللہ نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار در جنہاں نو ضروری نے مل کے پڑھ لو جنہاں نو ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته دن حشر دے بخشش لئی سرکار اللہ دا نا جے ایک وری پڑھ لو جڑے کہندے نے نہیں مان دے انہاں نو پتہ لگ جائے دن حشر دے بخشش لئی سرکار اور اللہ دی قسم علماء بیٹھے نے پوچھ لو ضروری نہیں کوئی نبی بھی میرے نبی دی شفاعت تو بغیر جنت چ جا سکدا نبی پاک نے شفاعت کرنی ہے تے پھر حساب و کتاب شروع ہونا ہے کیوں جی کوئی نبی بھی بغیر میرے نبی دی سفارش تو جنت جا سکدا تے تسی کیویں جاؤ گے جے نبی نہیں جا سکدے تے پھر سرکار ضروری نے انشاءاللہ عقیدہ ہے نا انشاءاللہ دن حشر دے بخشش لئی جنت جے تو جانا ہے من نبی جنت جے تو جانا ہے اب رکھ لے تو 5 تل دی جنت جے تو جانا ہے اب رکھ لے تو 5 تل دی 5 نو بھی مننا پنجانو بھی مننا ہے تیلے 4 ضروری نے جڑے جڑے چوہاں نال پیار کر دیو سجا ہاتھ چوکے کہو سبحان اللہ 5 بھی مننا ہے تیلے 4 ضروری نے ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ وعلی فی الجنہ افضل بعد الانبیاء ابو بکر لو کان بعدی نبی لکان عمر ما ذر عثمان ما عمل بعد اليوم من کنت مولاہ فعلی مولاہ 5 بھی مننا ہے پہلے 4 اچھی بولو جڑے بول سکتے ہو 5 بھی مننا ہے پہلے 4 ضروری نے مومن جے تو کہیں لانا ہے من نبی دیاں بیویاں نو انہاں ماما دیاں عزتاں دے انہاں ماما دیاں عزتاں دے انہاں ماما دیاں عزتاں دے اقرار ضروری نے جڑا نبی دیاں بیویاں نو ماما نہیں مندا اچھی بولو اسی انو مسلمان من دے اللہ دا واسطہ جے سارے بولے ہو جڑا نبی دیاں بیویاں نو ماما نہیں مندا اسی انو مسلمان من دے اللہ دی قسم نہیں من دے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم نبی دیاں بیویاں مومناں دیاں جنہ دیاں ماما نے سجا ہاتھ چوکے بولو پترو مومنہ دیاں ایشا مومنہ دی
بولو عائشہ مومنہ دی، حفظہ مومنہ دی، ماریا مومنہ دی، خدیجہ مومنہ دی، ام حبیبہ مومنہ دی۔ تے جڑا انہاں نوں ماں نہیں مندا سی اس بے ایمان لعنتی نوں مسلمان من دے؟ من دے؟ چیزاں ہو گئی نے 4 تے 5ویں اگر اجازت دیو تے شیخ کر دیاں بیان، پھر 8 تن پھر رہ جان گے 5 تن بھی پاک نے تے میرے نبی دے سارے صحابہ بھی پاک نے، اللہ دی رحمت نال سارے ہی پاک نے۔ 5ویں چیز ہے کہ رب دے وعدیاں نو یاد کرنا ہے۔ رب نے وعدے کیتے نے قرآن چ، کیتے نے کہ نہیں؟ کنہ نال؟ 2 گروہ نے، ایک تے جنتی نے انشاءاللہ، اے جڑے بیٹھے نے انشاءاللہ انشاءاللہ، تے ایک جہنمی نے۔ اللہ اکبر اللہ، دوواں نال وعدے ہوئے نے، دوواں نال وعدے یاد کرنے نے۔ اور جنتیوں تانوں کو وعدہ یاد ہے جنت والا؟ کوئی سنا سکتا ہے تواڈے چوں مولوی نہ ہوئے؟ کیونکہ مولویاں نوں تے جنتیاں دے وعدے یاد نے۔ کوئی جنت دا وعدہ یاد ہے تانوں؟ سجاد کھڑا کرو ہاں، جنتی بنے پھر دے ہو۔ کوئی جنت دا وعدہ یاد ہے تانوں جڑا اللہ نے تواڈے نال کیتا؟ ہیں جی؟ نہیں ہوراں تے ماشاءاللہ یاد دوجے پاسے ہورے یاد نے، ادھر ہوراں یاد نے۔ ہاں جی؟ کی وعدہ یاد ہے جنت دا؟ وہ چھوٹے چھوٹے دس دیو۔ جنت چ دودھ دیاں نہراں، ہیں جی خالص لبے گا انشاءاللہ، شہد دیاں نہراں، شراب طہورا، شراب دیاں نہراں۔ اگلے دن ایک بندہ وار بٹن میں انہوں کہا بھی یہ کڑا لا دے، وہ آندا جی میں لا دینا۔ پیچھے کڑیاں والی سرکار سی، آندا جی تسی انج نہ کریا کرو، جڑا جتھے لگا انہوں لگا رہن دیو۔ میں کہا اچھا اے جی کو سکھ نانگدا ہوئے تسی انہوں کہو کہ کڑا لا؟ میں کہا اور نہیں کہاں گا، اے نہیں انج نہیں کرنا چاہیے۔ میں کہا اللہ دے نبی نے تبلیغ کیتی ہے، مسلماناں نو کیتی ہے؟ بولو کنہاں نو کیتی ہے؟ سارے کافر یہودی سن۔ جے تبلیغ نہیں کرنی، انبیاء دے آن دا مقصد کیا ہے؟ جتھے کوئی لگا ہے لگا رہے، کیوں لگا رہے؟ اللہ دے نبی نے مارا کیوں کھا دیا؟ جتھے کوئی لگا ہے لگا رہے۔ نبی دیاں بیٹیاں نو طلاقاں ہوئیاں، جتھے کوئی لگا ہے لگا رہے۔ میرے مصطفیٰ دی بیٹی نو شہید کیتا گیا، جتھے کوئی لگا ہے لگا رہے۔ میرے نبی نو اپنے اُتے گندیاں اوجریاں سٹوان دی کی وجہ ہے؟ آپ نو گلے اندر کپڑا ڈلوا کے وٹ چڑھوان دی، ابو بکر نو مارا کھان دی کی وجہ ہے؟ جتھے کوئی لگا ہے لگا رہے۔ ہیں جی 1,24,000 پیغمبر کیوں آیا؟ جتھے کوئی لگا ہے لگا رہے۔ انبیاء دی توہین ہے، رب دے دین دی توہین ہے، رب دی دین دی بھی توہین ہے، اللہ دی قسم انبیاء دی بھی توہین، اولیاء دی بھی توہین ہے۔ ایسی تبلیغ کرنی ہے انشاءاللہ کرو گے؟ اسی کڑے لواواں گے اللہ دی رحمت نال۔ اے ساڈے بھرا نے، ہن نبی کوئی آونا اسی سمجھاواں گے انشاءاللہ بھی قبر تے سجدہ نہ کرو، قبر تے رکوع نہ کرو۔ اے کڑا کچھ نہیں جی کردا، جو کچھ کر دے کون کر دے؟ اچھی بولو کون کر دے؟ اللہ دی قسم اللہ ہی کر دے، اللہ کر دے۔ اللہ تو علاوہ خدا دی قسم رب دے نبی بھی کچھ کر سکدے نہیں کر سکدے۔ رب دے وعدے یاد کریا کرو، اٹھ دے بیندے، اللہ تانوں استقامت دے گا۔ کیڑا وعدہ؟ حضرت محمد رسول اللہ۔ اللہ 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 میں قربان جاواں، ذرا غور کر دے جانا ہوئے جنتیو، جنتیاں دے وعدے یار کریا کرو۔ رب نے جنت دے اندر دودھ دیاں نہراں دینیاں، نالے ناواں گے، نالے دودھ پیاں گے، شہد دیاں نہراں دینیاں نے، اللہ نے شراب طہورا دیاں نہراں دینیاں نے۔ رب کائنات جڑی میں تانوں گل دسن لگا، مینوں کہنے لگا قرآن اندر کڑے دا ذکر آندا ہے، اللہ نے جنتیاں نوں کڑے پوانے نے۔ میں آکھیا قرآن اندر تے وی ذکر آندا ہے، رب نے شراب
شراب دینی ہے جنتیاں نو او حلال ہو گئی ہے ماذ اللہ نا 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 او جنت دے انعام نے اللہ کنگن دین گے سونے چاندی دے اللہ سونے چاندی دے گھر دین گے اللہ دودھ دیاں نہراں دین گے اللہ جمعہ بازار لگان کے جنت دے اندر اوے لاہور دے رہنے والو رب کائنات دے نبی نے فرمایا اللہ 72 حوراں بھی دین گے ایسیاں حوراں جنہاں دا ایک روبٹا دنیا کائنات اندر جتنیاں قیمتی چیزاں نے ساریاں نالوں قیمتی ہے اللہ دے نبی فرماندے نے لوگو اللہ نے حوراں بھی دینیاں نے اللہ نے شیشے دے گھر بھی دینے نے اللہ نے ایسے محل دینے نے اپنے گھر دے اندروں بہ کے پوری جنت دے نظارے کرنے نے جنت دے وعدے یاد کریا کرو تانوں رب دی یاد آوے اے یاد کریا کرو جنت دے اندر ابو بکر بھی ہون گے جنت چ عمر بھی ہون گے جنت چ عثمان بھی ہون گے جنت چ علی بھی ہون گے جنت چ امیر معاویہ حسنین کریمین بھی ہون گے جنت چ آدم تو لے کے عیسیٰ تک نبی ہون گے جنت چ امام الانبیاء ہون گے اسی زیارتاں کران گے کہو انشاءاللہ اسی اپنے پیر دیاں زیارتاں کریا کران گے اسی جنت اندر اپنے پیر دے آستانے تے جایا کران گے اپنے پیر دے ڈیرے تے انشاءاللہ جایا کران گے مالکا تینو تیری عزت دا واسطہ تینو تیری بزرگی دا واسطہ تینو تیری غیرت دا واسطہ اللہ سانو ساریاں نو جنت دے اندر نبی پاک دا ساتھ نصیب فرماؤ اللہ جنت اندر نبی پاک دا خادم بنا دے جنت دے وعدے یاد کریا کرو اللہ دے نبی فرماندے نے اللہ جمعہ بازار لگان گے جتھے جنتی جایا کرن گے حسن دے اندر اضافہ ہو جایا